بات اے۔ بلھے شاہ، علی حسین پنجال ٹکر بہت اے۔ تیار مان۔ او کیا بات اے، او گجرات دی دھرتی۔ ہائے ہائے یار، کیا نال صداقت وڑائچ، نعیم خان پٹھان سے رحمان گھوڑا، ہائے ہائے، کیا بات اے۔ وڑائچ ٹکر ہو گئی ایس ویلے۔ پٹھی گل، تاڑی مار دیو کمال کر منڈے دی، اوہ پٹھی مارن دی کوشش کیتی بہار گجر تھانیدار۔ او شاباش، ویری گڈ یار۔ آیا صداقت۔ شاباش، اک واری تاڑی مار دے پیر سوہنے واسطے، ویری گڈ۔ شاہ دی پہلی کبڈی، ایمان کبڈی کلب طرفوں سے پہلی کبڈی بلھے شاہ۔ کاپی پینسل دی۔ چلو جی، پہلی کبڈی بلھے شاہ۔ ٹکر ہو گئی قاسم گجر دے نال۔ پیر جھنڈ والا منڈا چراواں مل کے کھلو گیا۔ او کیا بات اے۔ بلھے شاہ، قاسم گجر دے گل صاحب، انتہائی شکریہ چاچا شبیر وارث صاحب، بڑی مہربانی۔ کبڈی فیر پائے گا چاچو علی وحید صاحب دا لخت جگر منڈا ایس ویلے گجراں دی دھرتی۔ بھائی جان وچوں بہہ جاؤ، مہربانی، وچوں بہہ جاؤ۔ او کیا بات اے، ارسلان سندھو 26 چکیاں منڈا چوک کمالاں کر گیا، کیا بات اے، ویری گڈ۔ ارسلان سندھو صاحب تشریف لیاؤ، چاچو شبیر وارث صاحب یاد فرما رہے، تشریف لیاؤ۔ کبڈی فیر پائے گا شہری جٹ، بلر دی دھرتی، کیا بات اے کہ چار جاپھی ایس ویلے۔ او کیا بات اے، مہر گجر تھانیدار، ٹکر ہے جی مہر گجر دے نال۔ نہیں بھائیا نہیں، نمبر تے میں لے کے۔ کاکا بھٹی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کامی جان صاحب، بھائی بلال وڑائچ صاحب، مہربانی۔ چاچو جی آصف گجر صاحب، میرے واسطے انعام، آفاق گجر صاحب دے والد محترم آفاق دوال، انتہائی شکریہ۔ کبڈی فیر پائے گا احد امرے والا۔ او کیا بات اے، احد امرے والا۔ ٹکر ہو گئی بیرتلا شاہ دے نال۔ اک نمبر لے گیا ایس ویلے۔ مہربانی۔ اور کبڈی فیر پائے گا سر نعیم خان پٹھان۔ او پرنس آف گجرات کہندے نیں منڈے نوں ایس ویلے۔ تگڑا ریڈر منیا جاندا ایس ویلے، گجرات دا تگڑا ریڈر۔ ٹکر ہو گئی صداقت وڑائچ دے نال، صداقت وڑائچ، نعیم خان پٹھان، صداقت وڑائچ۔ 30 سیکنڈ دا سماں۔ او کیا بات اے، گجرات دی دھرتی۔ ہائے ہائے، اگر طبیعت راضی اے، تاڑی مار دے صداقت وڑائچ واسطے۔ Very good. کیا بات اے، کیا بات اے، ویری گڈ۔ آ جاؤ، بسم اللہ۔ صداقت بھائی تشریف لیاؤ۔ بھائی وسیم وڑائچ صاحب، اختار بھائی۔ کیا بات اے بھائی واجد گجر صاحب، سجاول قمر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ دوسری سائیڈ تے علی حسنین گجراں والا، ٹکر ہو گئی سر سندھو دے نال۔ استاد یاسر سندھو دا مان منڈا سن، ہائے شاباش۔ تاڑی مار دے اس پاسے، ویری گڈ۔ بہت شکریہ بھائی واجد گجر صاحب مچھیانہ، چاچو شبیر وارث صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ بھائی سجاول قمر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ دوسری سائیڈ رحمان گھوڑا، السادات کبڈی کلب دا تگڑا ریڈر ایس ویلے رحمان گھوڑا، ہائے ہائے، کیا بات اے۔ تھانیدار وی ٹرائیاں بہت تگڑیاں کیتیاں۔ کاکا بھٹی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور ساڈے کامی جان صاحب طرفوں 20,000 روپیہ مان سمان ہو رہیا اے۔ بھائی آفاق گجر، اللہ آفاق دعا۔ دوسری سائیڈ تے، او کیا بات اے، سہان پٹھان، ویری گڈ۔ جیہڑے کھلاڑی سد ماری، اوہ کھلاڑی سٹیج تے آوے گا، مہربانی۔ اور کبڈی فیر پائے گا بلھے شاہ، اگے صداقت وڑائچ، ٹکر ہو گئی ایس ویلے مہر ربیع اللہ مونگ دی دھرتی۔ کیا بات اے، استاد علی سجاد ٹال آف سعودی عربیہ، بلھے شاہ دا، ویری گڈ۔ شاہ صاحب تشریف لیاؤ جی، بلھے شاہ جی تشریف لیاؤ، آ جاؤ جی، آ جاؤ۔ سجاول قمر صاحب، بڑی مہربانی۔ بھائی بلال وڑائچ صاحب، موٹر وے پولیس، بڑی مہربانی۔ دوسری سائیڈ تے علی حسنین گجراں والا، بلال اجرا، علی حسنین گجراں والا، بلال اجرا۔ علی حسنین ٹکر بہت اوکھی گل اے، تاڑی مار دیو۔ کمال کر کے منڈا سو، ویری گڈ۔ آ جاؤ، آ جاؤ، علی حسنین بھائی، تسی وی آ جاؤ۔ مہمان ساڈے نویں نا۔ کبڈی فیر پائے گا شہری جٹ ایس ویلے، بلن والا منڈا ایس ویلے شہری جٹ۔ او کیا بات اے کہ صداقت وڑائچ، اگے قاسم گجر، اگے مہر گجر تھانیدار، مہر ربیع اللہ مونگ دی دھرتی، ٹکر ہو گئی سر قاسم گجر دے نال۔ پالا جلال پوریا منڈے نوں کہندے نیں چنڈ پیر، کیا بات، تحصیل کھاریاں، ضلع گجرات۔ شاباش شہری جٹ صاحب، کیا بات اے۔ نمبر جاپھی دا، نمبر قاسم گجر۔ بھائی حسین وڑائچ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ نارو والی۔ بھائی ماجد گجر صاحب، بڑی مہربانی۔ ہر کھلاڑی واسطے بہتر اس دفعہ۔ اور کبڈی پھر پا گیا احد امرے والا۔ کیا بات ہے، احد امرے والا۔ اگے رؤف سندھو، اگے عثمان ڈھلوں، اگے ارسلان سندھو، 26 چکیاں۔ ٹکر ہو گئی عثمان ڈھلوں دے نال۔ او کیا بات ہے، ویری گڈ۔ عثمان ڈھلوں صاحب۔ کبڈی پھر پا گیا اس ویلے نعیم خان پٹھان، کنجاں دی دھرتی منڈے دی۔ او پٹھی مارن دی کوشش کیتی طاہر گجر تھانیدار۔ تھانیدار صاحب نے، تجربہ بہت زیادہ نعیم خان کول۔ او بڑے گواہ دی سرزمین تے تگڑیاں ریڈاں منڈے نے کیتیاں۔ تاڑی مار دے نعیم خان دی، کیا بات ہے، ویری گڈ۔ خان صاحب تشریف لے آؤ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ بھائی سجاول قمر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ بھائی وسیم رائی صاحب اپنارو والی، بھائی فاضل گجر صاحب، چاچو شبیر وارث صاحب، ہر کھلاڑی واسطے وقت دوست صاحب۔ لو جی، دوسری سائیڈ تے موسم بڑا ہے۔ او کیا بات ہے۔ او موسم بڑا ہے۔ ایک تگڑا میچ کھلایا۔ شاباش، ویری گڈ۔ عفان گجر صاحب دے والد محترم۔ دوسری سائیڈ رحمان گھوڑا، مہر ربیع اللہ لوگ دی دھرتی منڈے دی۔ شاگرد حسن علی جٹ والا سعودی عربیہ۔ لائیو میچ دیکھ رہے ہیں، کیا بات ہے، او کیا بات ہے، مہر دی کیا بات ہے، ویری گڈ۔ رحمان گھوڑا، ہائے ہائے، شاباش۔ ہن وی تاڑی نہ مارو پھر کسی یار۔ عبید اللہ شاہ صاحب، انہاں دا ماشاءاللہ شاگرد خاص منڈا رحمان گھوڑا۔ آ جاؤ جی، آ جاؤ۔ بھائی وسیم رائی صاحب، بھائی باجل گجر صاحب، بھائی سجاول کمبو صاحب، ہر کھلاڑی واسطے تو پرسکار ہے۔ اچھا انتظام، اچھا پروگرام، ماشاءاللہ، اچھا میچ، اچھے کھلاڑی۔ اور کبڈی پھر پائے گا بلے شاہ، اگے عمیر گجر، اگے صداقت وڑائچ، اگے مہر ربیع اللہ، اگے قاسم گجر۔ او کیا بات ہے، کیا بات ہے، پیر جانڈا لگر جگر گل نہیں بنی۔ نمبر ہو گیا سر بلے شاہ دا، ویری گڈ۔ آ جاؤ بلے شاہ جی، آ جاؤ۔ کھلاڑی صاحبان، تسی باہر نوں جاندے، مہربانی کرو، بہہ جاؤ۔ آفاق گجر بھائی بہت سارے ہیں۔ کبڈی پھر پائے گا اسحاق پٹھان۔ بھائی جی، کلے نوں کلا، نہ بلی نہ ڈنڈا، کلے نوں کلا۔ نمبر ہو گیا سی اسحاق پٹھان دا، ویری گڈ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ ٹیم کوچ عدنان بٹ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور کبڈی پھر پائے گا شہری جٹ ملن والا۔ نمبر جاپھیاں دا۔ استاد فضل احمد موجود نے۔ طرفوں وڈی حوصلہ افزائی کیتی جا رہی کھلاڑی صاحبان واسطے، ویری گڈ۔ مرزا حسنین بیگ صاحب، بھائی حامد بیگ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ جی۔ آن دوسری سائیڈ تے علی حسنین پٹھارا۔ او کیا بات ہے، سلام سچو 36 چکیاں منڈا چھڑے۔ تگڑا جاپھی۔ ہلو، استاد جی دیکھو۔ سندھو دا مان اس ویلے۔ او کیا بات ہے، علی حسنین پٹھارا بہت تگڑی لائی۔ تشریف لیاؤ، چاچو شبیر وارث صاحب تشریف فرما، واجد گجر صاحب تشریف فرما، بھائی وسیم وڑائچ صاحب اپنارو والی، کیا بات، بھائی سجاول کمبو صاحب، ہر کھلاڑی واسطے میں پورا لفظ ہے۔ ہائے ہائے، اینوں پرنس آہندے نے گجرات دا، اور تگڑا ریڈر ہے، سلمان گجرات دا، مطلب تگڑا ریڈر، ویری گڈ، کیا بات ہے۔ نعیم خان پٹھان ساڈا گجرات دا فخر ہے، کیا بات ہے، ویری گڈ۔ کبڈی پھر پائے گا احد امرے والا۔ چاچو آصف گجر صاحب، میرے واسطے انعام آیا۔ آفاق گجر صاحب دے والد محترم وفات تو بعد، انتہائی شکریہ، بڑی مہربانی۔ خرم وڑائچ صاحب، بڑی مہربانی، شاہجہان بیگ صاحب، اور شمیم احمد جی، شاباش۔ دوسرے سائیڈ تے قاسم گجر، پیر جھنڈا والا، تحصیل کھاریاں، ضلع گجرات، شاباش، ویری گڈ۔ جیہڑا بندہ گجر واسطے تاڑی نہ مارے، تسی پھر میچ ویکھ کے ایک واری زوردار تاڑیاں۔ ہاں، اے گجر، ہاں۔ ہن بھائی جان، بہت اوکھی گل ہے۔ آیا گجر، ہاں۔ او کیا بات ہے، قاسم گجر صاحب، ویل ڈن، زندہ باد۔ تہاڈی برادری موجود ہے، آ کے تشریف لے آؤ۔ بھائی وسیم وڑائچ صاحب طرفوں ہتھ تاڑی واسطے بھرپور حوصلہ افزائی افنارو والی۔ بھائی سجاول کمبوہ صاحب مہربانی، بھائی واجد گجر صاحب مہربانی۔ لو جی عیسیٰ خان پٹھان، کلا لگیا تے عیسیٰ خان پٹھان۔ ایتھے شاباش۔ ایتھے، بلے شاہ دی کبڈی کھیڈ میدان دے وچ۔ او گجرات دی دھرتی۔ آیا پیر جھنڈ آیا، کیا بات ہے یار تیری۔ او ویری گڈ، کیا بات ہے۔ اک واری تاڑی مار دیو قاسم گجر واسطے یار، تاڑی بندی۔ او تگڑا جپھا کیتا سی قاسم گجر پیر جھنڈ۔ او ویری گڈ۔ گجر تو نام۔ آ جاؤ جی، آ جاؤ۔ کبڈی فیر پائیگا حسنین گنڈیارا۔ چاچو علی بھائی صاحب، توجہ کرنی ہے، سویرے منڈے تے توجہ کرنی ہے۔ ڈاکٹر گروپ سندھو دے نال۔ استاد یاسر سندھو دا پاک کلام منڈا سویرے۔ علی صاحب، ہائے ہائے۔ طبیعت علی بھائی، نہیں، نہیں۔ تگڑا جوڑ پے گیا اس ویلے۔ او نعیم خان پٹھان، صداقت وڑائچ جی، نعیم خان پٹھان۔ ہائے، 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 کیا بات۔ آ جاؤ، آ جاؤ۔ بڑی تگڑی ادا کر رہے بھائی وسیم وڑائچ صاحب افنارو والی۔ بھائی واجد گجر صاحب بچیانہ، چاچا شبیر وارث صاحب، مہربانی، سجاد کمبوہ صاحب، ایک بھائی شکریہ، کیا بات ہے۔ آیا ساڈا گجرات دا پرنس، ماشاءاللہ، کیا بات ہے۔ بھائی جان، لکھ دی سارے بندے، تہاڈی مہربانی۔ سارے بندے باہر ہو۔ بھائی کامی جٹ صاحب، مہربانی کرو، یا بہہ جاؤ، پچھے جاؤ۔ کبڈی پائیگا شہری جٹ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کبڈی فیر پائیگا حسنین۔ ایہہ تہاڈا اپنا بھرا، تہاڈا اپنا ویر ایسے لیکن کم نہیں بنی۔ تاڑی مار کے حسنین واسطے، ویری گڈ، بہت شکریہ۔ ایمان کبڈی کلب دی ٹیم کوچ عدنان بٹ صاحب، تسی وی تشریف لیاؤ۔ عدنان بٹ صاحب دی حوصلہ افزائی کرن دا سارے مہمان۔ آ جاؤ جی، آ جاؤ۔ او شاباش، کیا بات ہے، ویری گڈ، بلے شاہ۔ قاسم گجر تے بلے شاہ، قاسم گجر تے بلے شاہ۔ او شاباش، ویری گڈ یار۔ نمبر، نمبر جاپھی دا، نمبر قاسم گجر دا۔ او ویری گڈ، کیا سوڈی دے نال بڑا۔ او چھڈ کے آئے، جتھے وہا دو ترے۔ دوسرے ہاف دی پہلی کبڈی پائیگا عیسیٰ خان پٹھان۔ اگے ساڈا ویر معظم وڑائچ، ارسلان سندھو، بلال نجرا، رؤف سندھو، کیا بات، ٹکر ہو گیا اس ویلے معظم وڑائچ دے نال۔ عدنان بٹ the توجہ، معظم وڑائچ، عیسیٰ خان پٹھان تے معظم وڑائچ، عیسیٰ خان پٹھان تے معظم وڑائچ، لیکن کم بہت اوکھا ہے۔ نمبر ہو گیا عیسیٰ۔ تہاڈی مہربانی۔ کبڈی فیر پائیگا نعیم خان پٹھان، پرنس آف گجرات۔ او کیا بات ہے، اعظم خان دا ویر اس ویلے۔ مرزا صاحب توجہ، نعیم خان پٹھان دی کبڈی اس ویلے۔ او قاسم گجر ٹوٹ کے لگا، لیکن نمبر لے گیا اس ویلے نعیم خان پٹھان۔ آ جاؤ جی۔ خان صاحب بسم اللہ، تشریف لے آؤ۔ چل چھڑے باہر۔ کبڈی فیر پائیگا حمزہ گجر۔ اور یا بھائی وسیم وڑائچ صاحب، بڑی مہربانی افنارو والی، ساڈی تقریب دے پیارے مہمان۔ بھائی جان، فالتو بندے ہن کی چاہندے ہو؟ مہربانی کرو، بہہ جاؤ۔ فالتو سارے بندے پلیز بہہ جاؤ۔ دوسری سائیڈ بلے شاہ، صداقت وڑائچ، بلے شاہ، صداقت وڑائچ، بلے شاہ، صداقت وڑائچ، اس ویلے شاباش۔ نمبر ہو گیا اس ویلے بلے شاہ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ بلے شاہ جی، آ جاؤ۔ بھائی واجد گجر صاحب، بڑی مہربانی، بچیانہ۔ بھائی وسیم وڑائچ صاحب دی پیاری سنگت، اپنی عمر سے 1000 روپے دا انعام۔ ٹھیک بھائی، شکریہ، کیا بات ہے۔ علی حسنین گجر، ہائے ہائے ہائے، پیر تلا شاہ، پیر تلا شاہ، علی حسنین گجر، ٹکر بہت اچھی گل ہے۔ جیہڑا بندہ اپنے ماں پیو نال پیار کرے، وچوں بہہ جاؤ۔ بھائی باقر گجر محبتاں دا بہت شکریہ، میرے واسطے 1000 روپے انعام، کیا بات ہے۔ ندیم پپو صاحب، مہربانی کرو، بہہ جاؤ۔ ہر بندہ اپنی پرے بنا کے بیٹھے، مہربانی کرو، بہہ جاؤ۔ بھائی آفاق گجر صاحب، بندیاں نوں جا دیو، مہربانی۔ بس صاحب، کیا بات ہے بھائی بلال بھائی صاحب، اوئے، سارے موبائل کڈھ کے۔ اوئے، اسی اتھے ٹر جا۔ سارے بھائیو، اسی تہاڈے آسرے تے ایتھے آئے آں، تسی گل ہی نہ مندے۔ تہاڈی مہربانی ہے یار، تنگ نہ کرو۔ ہائے، کیا بات ہے، رؤف سندھو، استاد یاسر سندھو صاحب، توجہ، توجہ، توجہ۔ اک واری تاڑی مار کے سندھو واسطے آ جی۔ سندھو صاحب تشریف لائے۔ باقر گجر صاحب، بڑی مہربانی، 1000 روپے دا انعام، کیا بات ہے۔ ہائے ملی، ویری گڈ، کیا بات ہے، مسبال ملی۔ او مہر گجر تے مسبال ملی، او مہر گجر تے مسبال ملی۔ اک واری تاڑی مار کے ملی واسطے آ جاؤ جی۔ آ جاؤ ملی صاحب، آ جاؤ۔ کیا بات ہے، مسبال ملی صاحب، ویری گڈ۔ بھائی واجد گجر صاحب، انتہائی شکریہ۔ بھائی وسیم بنائی صاحب، نارو والی، سجاول کمبوہ صاحب۔ چاچا شبیر مارے صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اگے آؤ جی، اپنا انعام وصول کرو، کیا بات ہے۔ دوسری سائیڈ تے حمزہ گجر تے موسم کھڑا ہے۔ حمزہ گجر دا نمبر ہو گیا، حمزہ گجر دا، ویری گڈ۔ حمزہ بھائی تشریف لے آؤ۔ بھائی سجاول کمبوہ صاحب، کھلاڑیاں نال حوصلہ افزائی کرنی ہے، مہربانی۔ ہائے شابا علی حسنین کنجارا، او بلال لنجرا، علی حسنین کنجارا تے بلال لنجرا۔ حمزہ گجر صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ انعام میرے واسطے، کیا بات ہے۔ ہائے کیا بات ہے، بلال لنجرا، تہاڈا مہمان ہے، تاڑی مار بلال بھائی نے۔ آ جاؤ۔ ایہہ کم کیا، کیا بات ہے، ویری گڈ۔ بھائی وسیم بڑائی صاحب، بھائی واجد گجر صاحب، بھائی سجاول کمبوہ صاحب، کھلاڑیاں واسطے حوصلہ افزائی کرنی ہے، مہربانی۔ ہائے صداقت وڑائچ وی کمالاں کر گیا سی، کیا بات ہے۔ ہائے ہائے، جیہڑا بندہ ہور تاڑی نہ مارے گا۔ استاد سلام جی، کیا بات ہے، تہاڈی وی اچھی ریفری ماشاءاللہ۔ ساڈے ٹیکنیکل آفیسر 18 چنا نمبر۔ استاد صاحب دا فیصلہ دیکھنا، نمبر ہو گیا۔ مرزا اظہار بیگ صاحب طرفوں ساڈے استاد نوید صاحب، ہال آف ساؤتھ افریقہ، بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈی فیر پا گیا ہے نمبرے والا۔ او کیا بات ہے، نمبرے والا۔ ارسلان سندھو 26 چکے پیر تلا شاہ موزم فڑے۔ عبدالرؤف سندھو۔ او شاباش، کیا بات ہے جی، شبیر وارث صاحب توجہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ تاڑی مار دے سندھو، تہاڈا مہمان، اک واری زوردار تاڑیاں، واہ جی واہ۔ نارو والی، انتہائی شکریہ۔ مک ماسو ہاں۔ اتے آسو۔ ہائے، کیا بات ہے، نعیم خان صداقت وڑائچ۔ نعیم خان صداقت وڑائچ۔ زور چل گیا سی۔ او گجرات دی دھرتی۔ ہائے ہائے یار، کیا بات ہے۔ جیہڑا بندہ نعیم خان واسطے تاڑی نہ مارے۔ ہائے ہائے۔ آ جاؤ خان بھائی، آ جاؤ۔ نارو والی، بھائی وسیم وڑائچ صاحب نارو والی، بھائی واجد گجر صاحب مچھیانہ، ساڈی تقریب دے پیارے مہمان۔ او کیا بات ہے، دوسری سائیڈ تے عبدالرؤف سندھو، ہائے ہائے ہائے۔ طبیعت راضی ہے، میچ باقی بہت تگڑا ہے، کوئی تاڑی مار دیو۔ او کیا بات ہے، سندھو صاحب آ جاؤ۔ کیا بات ہے، نارو والے بنایا اس ٹائم، اچھی حوصلہ افزائی، ماشاءاللہ، کیا بات ہے۔ چاچو یاسر گجر صاحب، بڑی مہربانی، آفاق گجر صاحب دے والد محترم۔ دوسری سائیڈ توں مہر گجر تھانیدار، ہائے تھانیدارا، کیا بات ہے۔ استاد ارشاد جی، توجہ، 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 کیا بات ہے، ویری گڈ۔ چاچو آصف گجر صاحب، کیا بات ہے۔ ہر کھلاڑی واسطے کوئی حوصلہ افزائی۔ آئے تھانیدارا۔ چاچو لیاقت علی صاحب دا لخت جگر، ماشاءاللہ، حال سنا۔ آ گئے جی۔ عمر چھوٹی ہے لیکن کم بہت وڈا منڈے نے کیتا۔ کیا بات ہے، استاد شام صاحب دا مان بھرا۔ اور کبڈی پھر پائی گئی عیسیٰ خان پٹھان، ارسلان سندھو۔ ٹکر ہو گئی ارسلان سندھو دے نال، عیسیٰ خان پٹھان، ارسلان سندھو، عیسیٰ خان حیدری ساؤنڈ زندہ باد۔ ہاں، عیسیٰ خان، ویری گڈ، کیا بات ہے۔ استاد نبیل صاحب کی طرفوں، مرزا صاحب کی طرفوں حوصلہ افزائی، عیسیٰ خان پٹھان، ویری گڈ۔ کبڈی پھر پائے گا مسوال ملی۔ او میرے پنڈ دا گبھرو منڈا اس ویلے مسوال ملی، کیا بات ہے۔ ٹکر ہو گئی مہر ربیع اللہ دے نال، مہر ربیع اللہ، مسوال ملی۔ او کیا بات ہے ملی، کیا بات ہے۔ اگے آؤ جی، سمجھ اگے آؤ۔ آیا ملی، ہاں، تاڑی مار دے ملی۔ کیا بات بھائی واجد گجر صاحب، بھائی بابر وڑائچ صاحب، بھائی وسیم وڑائچ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کیا ہو جی؟ ملی صاحب کمال کیتا تساں، ویری گڈ۔ دوسری سائیڈ تے علی حسنین کنجال اور رؤف سندھو۔ استاد یاسر جی، توجہ، توجہ، توجہ۔ اگر مزہ یار آ گیا، تاڑی مار دے اک واری، واہ جی واہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ہاں، سندھو کمال کر گیا۔ او گولے کیا سندھو اس ویلے ماشاءاللہ۔ استاد یاسر سندھو دا مان تران، ویری گڈ۔ آ جاؤ جی، آ جاؤ۔ بسم اللہ، کیا بات ہے۔ بھائی بابر وڑائچ صاحب، بھائی وسیم وڑائچ صاحب، واجد گجر صاحب اور ساڈے بھائی سجاول کمبوہ صاحب۔ او بھائی جان، کوئی بندہ وی لڑے نہ، مہربانی۔ او یار فالتو سارے بندے پلیز باہر ہو جاؤ۔ حمزہ گجر دی کبڈی اس کھیڈ میدان دے وچ۔ او کیا بات ہے، حمزہ گجر۔ اگے معظم وڑائچ، ارسلان سندھو، بلال ہنجرا، پیر تلہ شاہ۔ او کیا بات ہے، پیر تلہ شاہ دا ٹکر ہے۔ حمزہ گجر، پیر تلہ شاہ۔ او بھائی جان، آرام نال سارے بندے کھلو جاؤ، مہربانی۔ ہائے ہائے، شابا پیر تلہ شاہ جی، کیا بات ہے۔ رانے وال سیداں، ضلع گجرات، شاباش۔ اک واری تاڑی مار دے پیر سوہنے واسطے، ویری گڈ۔ آ جاؤ پیر جی، آ جاؤ۔ پیر تلہ شاہ جی تشریف لے آؤ، مہربانی۔ ایہہ ساڈے کیمرہ مین دی حوصلہ افزائی کرنی ہے، مہربانی۔ ممانہ گزارش کراں گا۔ سجاول کمبوہ صاحب، ساڈے کیمرہ مین دی حوصلہ افزائی کرنی ہے، مہربانی۔ بابر وڑائچ صاحب، انتہائی شکریہ، فخر ناروالی۔ بھائی وسیم وڑائچ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ آیو مہر ربیع اللہ، استاد علی سجاد قوم والا، آل سعودی عربیہ، انہاں دا مان تران لے کے گاڑیاں بڑے کرو گے شہری صاحب۔ بلال وڑائچ طرفوں اعلان ہے، کوئی بندہ وی چھیڑا چھاڑی نہ کرے، تہاڈی مہربانی۔ پنجاب پولیس ساڈے کول تشریف فرما ہے، مہربانی۔ پنجاب پولیس دا وی شکریہ ادا کرنے آں، خوش آمدید آکھنے آں جی یار۔ تے کبڈی پھر پائے گا مسوال ملی، او طیب زمان ملی، ہائے ہائے شاباش، ہائے ملی کمال کر دتی، ویری گڈ۔ بہت مہربانی جی یار۔ آؤ جی، آؤ ملی صاحب تشریف لیاؤ۔ ملی صاحب تشریف لیاؤ جی۔ بھائی وسیم وڑائچ صاحب، فخر ناروالی۔ کیا بات ہے، رؤف سندھو، علی حسنین، ویری گڈ، کمال یار۔